کوئی نہ۔ تے او میں ہن دسن پیا جانا بھئی پیسہ اگاں بندہ لے جا سکدا ہے۔ توں مینوں دس کھاں کیویں لے کے جائی دن پیسے، تے میں تینوں 5 لاکھ دینا۔ چھورا، مینوں گرمی اگے ڈھیر ساری لگی تے توں کیویں دیاں کہانیاں پاؤندا پیا اوتھے؟ آ ڈیرہ تاں چنگا پیا نظر آوندا ہے۔ امید ہے میری امداد کرسن گے، میری مدد کرسن، مینوں خالی نہیں گھلدے۔ چل مڑ شامی ایتھے ہی صدا دینے آں، شالا نیک ہون۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ اور صحت بھی ٹھیک ہے چوہدری صاحب؟ خیر ہے، توں سنا؟ ٹھیک جی۔ ہاں ملنگا، خیر نال پچھیا، کدے آئی دوپہری بھمدا وددا ہیں؟ چوہدری صاحب، تہاڈی آس لے کے آیا تے بڑا مجبور ہاں، یقین کرو، میری نا تسی امدادی طور تے نا ہیلپ کرو۔ تے مینوں اس چیز دی بڑی ضرورت ہے، یقین کرو، میں سارا علاقہ پھر کے آیا تے اے تہاڈا ماشاءاللہ ڈیرہ ویکھیا تے تہاڈی آس لے کے آیا۔ ایہی میرے تہاڈے اگے گزارش ہے تے میری نا ویندے، مہربانی کرو، میری ہیلپ کرو۔ یہیں دی مڈھوں گل آ، چھورا جا آٹا لے آ، ملنگ نوں دے آٹا۔ چوہدری صاحب، آ ویندے ہو، میں آٹے دی نہیں ضرورت۔ اگر میں آٹا لینا ہوندا، پچھے ویکھو نا، کنا پنڈ ہے، میں اتھوں کدایوں وی آٹا لے کے تے وگ جاندا گھر۔ تے ماشاءاللہ تھانوں اللہ دا دتا ہے بڑا کجھ ہے، او گڈی تہاڈی کھلوتی ہوئی، او مال ہے، تے ماشاءاللہ ایڈی وڈی کوٹھی ہے۔ تے میری مجبوری جیہڑی نا او تسی سمجھو۔ مہربانی کرو، میری حالت ولوں ویکھ کے تہانوں اندازہ ہونا چاہیدا ہے۔ تے میں بڑا مجبور ہاں تے آ ویندے میں تہاڈی آس لے کے آیا۔ تے مینوں خالی نہ گھلیا ہے، رب دے دتے وچ مینوں جیہڑا بندا ہے نا، امدادی طور تے میری ہیلپ کر، تیری بڑی مہربانی ہوسی۔ او بھائیڑیا، کی اگوں ڈیڈڑے وہن لگ پئے، آٹا لینی تے لے، چیڑے ہو جاندے ہو آن کے۔ آٹا جو لے تے جا اگاں، کی میں ہن تیری امداد اتھے کراں؟ چوہدری صاحب، رب دے دتے چوں نا جتنے ہو سکدے ہو میری ہیلپ کرو۔ تے کوئی نہیں، اینا تھانوں جو خدا دتا ہے، ایہہ کوئی اگاں نال لے کے جانا ہے، جیہڑا میرے نال تسی اگوں انج اچا اچا بولن لگ پئے ہو تے بےعزتی کرن لگ پئے ہو۔ تے یقین کرو، دنیا دا کوئی شخص وی، کوئی وی دنیا دے وچ آؤن والا دولت مند کوئی اگاں لے کے نہیں جاندا، تے انجے تسی وی اگاں کوئی نہیں لے جانے۔ او بھائیڑیا، کیویں دی گل پیا کرنا؟ کون آہندا اگاں نہیں لے کے جانا؟ چوہدری صاحب، ایہہ کیہڑی کوئی نویں گل ہے؟ پوری دنیا ہی آہندی ہے بھئی کوئی نہیں اگاں لے کے جانا۔ او بھائیڑیا، کون آہندا نہیں لے کے جانا؟ بھئی اگاں نہیں لے کے جانا۔ او چھورا، اورے آویں نا، اورے آ۔ لگا جا پنڈ آلی مسیت چ اعلان کرا۔ انہاں نوں آکھ جیہڑا دسے نا بھئی پیسے اگاں لے کے، اپنی جائیداد اگاں لے کے جانی ہے، او سد کے لیا، انہوں میں 5 لکھ روپیہ دیساں۔ حضرات، پنڈ دا چوہدری اعلان کروا رہیا ہے کہ جیہڑا بندہ مینوں دسے کہ اپنا رزق، پیسہ اگاں اگلے جہان قبر وچ لے کے جانا ہے، او کیہڑا طریقہ ہے، کیہڑے مینوں لگدا ہے چوہدری پاگل ہو گیا۔ جنے مینوں کوئی طریقہ دسے، میں انہوں 5 لکھ دینا۔ تے ہے عجیب گل بھئی، اگاں ہر شے کون لے جاندا؟ ایہہ ہر شے تے ایتھے چھڈ جانی، اوتھے تے خالی بندیاں جانا ہے۔ چلے نے دی کیڑ تے کریے۔ پنڈ دا چوہدری اعلان کروا رہیا ہے کہ جیہڑا ہاں؟ ہاں، مینوں تاں لگدا چوہدری پاگل نہیں ہو گیا، ایہنوں پتہ نہیں اج کی سختی پے گئی ہے۔ ویکھو نا، اعلان پیا کردا ہے، جنے دولت اگاں کیویں قبر وچ کیویں لے کے جانی ہے۔ پنڈ دا چوہدری۔ اوئے ہک منٹ چپ کریں۔ کی ہویا؟ بندہ مینوں دسے کہ اپنا اوئے مینوں لگدا چوہدری دا مینٹل نہیں ہو گیا تے۔ ہاں، او لگدا تے انج ہی ہے۔ او پیا نہیں بھئی، میں نا کوئی اگلے جہان واسطے پیسے، اگلے جہان پیسے کیویں لے جانن قبر وچ، مینوں او کوئی دسے تے میں اونوں 5 لکھ روپیہ انعام دیساں گا۔ گل ہے کوئی کرن والی۔ ایہہ پچھلی عمراں 72 وچ ہو گئی چوہدری، ایمان نال۔ او کالیا۔ کی ہے، خیر تاں آئی؟ او کھلو میں نا۔ ہاں۔ اوئے اگے میں بھیڈاں نال آیا، تے او میں اعلان سنیا، چوہدری کوئی بے وقوف تاں نہ ہو گیا؟ او اعلان توں وی سنیا ہے، میں وی سنیا ہے، او مینوں لگدی او پاگل گئی، جویں دیاں گلاں نہ کردا پیا۔ بھئی کوئی مینوں آ کے سمجھاوے چا بھئی اگاں کیویں لے جائیدا تے میں ہن 5 لکھ روپیہ جنے دیساں۔ او مینوں لگدی انج ہی مینٹل ہو گیا، اگاں ٹوریا۔ پاگل ہو گیا۔ ہاں۔ اوئے کی لگے ہوئے ہو؟ ہاں، اوئے او اعلان کون سنیا؟ او اعلان تے میں سنیا تے میں تے اودے ہی پیا جانا، او پیا آہندا بھئی جے مینوں کوئی بندہ دسے بھئی میں ہن 5 لکھ روپیہ دینا بھئی پیسہ دولت اگاں کیویں اگلے جہان لے جانا۔ ہاں، او سنیا ہی کوئی نہ۔ تے او میں ہن دسن پیا جانا بھئی پیسہ اگاں بندہ لے جا سکدا ہے۔ لے جا سکدا ہے؟ ہاں۔ مینوں لگدی اے وی پاگل ہے، او ٹوریا اے۔ اے وڈا بے وقوف ہے۔ او بے وقوف نہیں، لے جا سکدا ہے بندہ، میں ہن دسن پیا جانا۔ الا جا، دس آ ہے، مینوں لگدا اے وی بے وقوف ہویا کھڑا۔ ویکھ نا کیویں دیاں گلاں کردا ای۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ چوہدری صاحب، کی حال ہے؟ خیر آ، منجی اریڑے۔ او ملنگا، سنا۔ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اے چوہدری صاحب، اے اعلان تساں کرایا بھئی جیہڑا بندہ مینوں طریقہ کار دسے بھئی پیسہ اگاں کیویں لے جائیدا، اونوں 5 لکھ روپیہ انعام دینا ہے؟ ہاں، بالکل چھوہرا، کرایا اعلان، میں آپ کرایا۔ تے توں گل کر، مینوں شک پوندا توں اج 5 لکھ لے کے جاؤں۔ توں مینوں دس کھاں کیویں لے کے جائیدن پیسے، تے میں تینوں 5 لکھ دینا۔ چوہدری صاحب، مینوں 5 لکھاں دی لوڑ کائے نہیں، میں تے صرف دسن آیا بھئی او کیہڑا پیسہ جیہڑا ہے او اگلے جہان جاندا ہے تہاڈے نال۔ نالے مینوں تسی ایہہ چوہدری صاحب دسو بھئی کدی باہر دے ملک وی پھرن ٹرن گئے ہو یا کوئی نہ؟ او بھلیا چھوہرا، کیویں دیاں توں گلاں کردا پیا؟ بھئی میں جو ہے جوانی سارے ملک پھرے، آسٹریلیا کی، انگلینڈ کی، امریکہ کی، سارے لوک پھر کے آ، ملک وڈے وڈے جیہڑے آ میں پھر کے آیا۔ تے توں ہن گل کر، مینوں کیویں دیاں توں کہانیاں پاؤندا پیا؟ چوہدری صاحب، تساں بڑے ملک پھرے نے، امریکہ، آسٹریلیا، کینیڈا، تسی بڑیاں ملکاں وچ گئے ہو، تے مینوں تسی ایہہ دسو کھاں، اپنے پاکستان دا پیسہ امریکہ تے کینیڈا وچ چلدا یا کوئی نہ چلدا؟ چھوہرا، مینوں گرمی اگے ڈھیر ساری لگی تے توں کیویں دیاں کہانیاں پاؤندا پیا؟ اوتھے امریکہ وچ تاں ڈالر چلدا ہے، پاکستان دا اوتھے پیسہ چلدا ہے سہی، اوتھے چینج کراونے پوندے آ۔ چوہدری صاحب، میں وی تہانوں ایہہ ہی سمجھان دی کوشش کر رہیا بھئی جدوں پاکستان دا پیسہ جیہڑا ہے او آسٹریلیا تے کینیڈا وچ نہیں چلدا، چینج کرانا پوندا ہے۔ اسے طرح ایہہ جیہڑا دنیا دا پیسہ ہے، آخرت واسطے وی اینوں چینج کرنا پوندا ہے۔ او بھلیا چھوہرا، میرے نال گل ہک کر، او پہیلیاں نہ مینوں پا۔ توں صحیح گل مینوں واضح کھول کے دس کھاں، کیوں ایویں اگڑ گتیاں ماردا پیا؟ صحیح ہک گل توں مینوں جیہڑی ہے توں او دس۔ چوہدری صاحب، گل سدھی تے صاف تے واضح ہے۔ ہن جویں آ تیرے کول ملنگ آیا بیٹھا ہے تے ایندی کوئی اگر غرض ہے، اینوں مجبوری ہے، ایندی ضرورت ہے، تے جے او ایندی توں پوری کرے نا، تے او انجے سمجھیں بھئی او آخرت وچ پیسہ تیرا واہندا رہیا ہے، او آخرت واسطے تیرا پیسہ لگ گیا ہے۔ تے غریب مسکین جیہڑے آ آڈھ گواڈھ، غریب رشتے دار نے، انہاں دا خیال رکھیں نا، تے انہاں دیاں ضرورتاں دا خیال رکھیں، انہاں دیاں ضرورتاں توں پوریاں کریں۔ اگر تیرے کول ہووے جیہڑی شے تے توں پوریاں کریں نا، تے او انجے سمجھیں میرا آخرت وچ پیسہ اکٹھا ہو رہیا ہے۔ آ پیسہ دنیا دا نہیں جاندا، او نیکی دے وچ کنورٹ ہو کے تے تہاڈا او پیسہ اتھے واہندا رہندا ہے۔ اگر اتھے دنیا نوں تساں ذلیل کیتا، کسے دی دل آزاری کیتی یا کسے دی ضرورت پوری کر سکدے ہوندیاں وی نہ کیتی جان بجھ کے، تے مڑ سمجھیا بھئی آخرت وچ اس پیسے کم کوئی نہیں دینا۔ سدھی تے صاف گل ہے چوہدری صاحب، تے آخری گل ہے، اگر کسی اللہ دے بندے دے توں کم آ گئے ہو نا دنیا تے، سمجھ آئی، اوندی ضرورت پوری ہو گئی تیری وجہ توں، تے تیری آخرت جیہڑی نہیں، او انجے سمجھیں ایہہ پیسہ اتھے واہندا رہیا ہے، تیرے جان توں پہلے اتھے واہندا رہیا ہے۔ چھوہرا بھئی، ایہہ تے پھد کے اخیر کر چھڈی بھئی میں جو ساری دنیا پھریاں، سارا جگ پھریاں، اج تائیں مینوں وی کسے نہیں ٹکریا، نہ مینوں ایہہ گل دا پتہ لگا۔ تے توں اج گل ڈک چھڈی ہے، تے توں میریاں اکھیں کھول چھڈیاں نے۔ تے ہن میں بادشاہ ہوئے، توں بڑا مینوں طریقہ دسیا ہے۔ آ ملنگ اے، ایندی we help کرنا، تے توں وی کوئی چاہ پانی لینی ہے تے بہو۔ تے ایہہ تے توں بڑا گل مینوں دسی، بڑی ایہہ تے نیکی دا کم ہے۔ ایتھے دنیا تے کسے the help کر لے، غریب the help کر لے، جویں ہن اینوں میں جواب دتی بیٹھا، تے توں آن کے میتھوں ڈھیر ساری نیکی کرا چھڈی ہے۔ ایہہ تے آخرت تے ڈھیر سارے پیسے واہندے رہنے نے، جے نیکیاں لبھ جانیاں نے اتھے مینوں، جے میں ملنگ نوں اک واری خوش کر کے گلاں، آڈھ گواڈھ اپنا خوش کر لواں۔ واہ چھوہرا واہ، عمر تھوڑی جہی، بس تیرا تجربہ ڈھیر سارا، بڑی گل کیتی ہے، سواد آیا ہے۔ یاد رکھیں، پیسہ قبر میں ساتھ نہیں جاتا، لیکن جو پیسہ ہم کسی ضرورت مند کی مدد پر خرچ کرتے ہیں، وہ ہماری آخرت کا سرمایہ بن جاتا ہے۔ انسانیت اپنائیں اور رشتوں کا خیال رکھیں اور کسی کے لیے آسانی پیدا کریں۔ شاید ہماری چھوٹی سی نیکی ہی ہماری آخرت میں سب سے بڑا سہارا بن جائے۔ ہماری ویڈیو آپ کو کیسی لگی، اپنی رائے کا اظہار کمنٹ باکس میں ضرور دیجیے گا۔ ویڈیو کو لائک اور شیئر لازمی کیجیے گا۔ دعاؤں میں یاد رکھیے گا۔ اللہ حافظ۔